اچھا۔ ملنگی، تینوں آکھیا ای نا، اس راہ توں پہلی سائیڈ ول آ۔ بالکل ایتھے ہو جا۔ ہن دس۔ اس دے تے توں منہ تے وگا لئی تھک۔ تھک۔ تے بچ گئی۔ پبلک دا توں فائدہ اٹھا لیا۔ اج تینوں کون بچائی؟ میرا ہتھ چھڈ، میں اج وی اوہی کم کرساں جیہڑا میں ادوں کیتا اے۔ اج جے توں کم کرسیں نا، ایتھوں تیری لاش جاسی۔ او بھل جاویں اس دن پبلک آ کے توں بچ گئی آں۔ اولے اساں شرم دے مگر نہیں تے ان کو جھاکا پئے، ساڈے بندے بہوں کھلوتے ہیں۔ ایہہ سمجھو ساڈے کولوں ڈر گئے۔ واہ جی واہ۔ ملنگی تے آصف ڈر گیا اے۔ توں خیر ساڈا ناں کوئی نہیں سنیا۔ مینوں چھڈ دیو، نہیں تے امی توں برا کوئی نہ ہوسی۔ نہیں، توں کی کرسیں، ہاں؟ ایہہ اج تینوں ایتھے کسے نہیں بچانا۔ تیری بھل اے بھئی اس دن میں بچ گیا، اج وی بچ جاساں۔ تے عزت نال ساڈے نال چل۔ ٹھیک اے نا؟ او واہ ملنگی واہ، او توں تاں نکلدی پئی اے۔ چل بھج۔ جیہڑے عورت نال لڑدے نا، یا تاں ہجڑے ہوندے نے تے یا پورے بندے نہیں ہوندے۔ چھڈ میرا، تمیز نال گل کر۔ مینوں بچا انہاں توں۔ میری بہن، پریشان نہ۔ ایہہ کون آ؟ ایہہ اتھوں دے ہی ہن۔ اگر توں اج نہ ہوندا تاں پتہ نہیں نا کی کرنا ای درندیاں۔ ہن کوئی پریشانی دی گل نہیں، میں ہاں نا۔ توں کون ہے تے کدھر جاندی پئی ہے؟ میں تے کپڑے تے زانی نوں دیون گئی ہاں، او چاون گئی ہاں۔ تے میرے ہر ٹائم میرے پچھے لگے رہندے۔ تے کیوں تیرے مگر لگے؟ کوئی گل وی تاں ہووے نا۔ انہاں نوں اک واری نا میں ایہہ راہ دے وچ انہاں مینوں چھیڑیا۔ ایہہ بندے پھل کھاندے وی ہن، لیکن میں چکھیا اے۔ اج پھل واقعی کھاون دے لائق رہیا۔ ہائے واہ، پنچھی اللہ پاک دتا۔ توریے دے پھل دے وچ چمیلی دا چمیلی دا پھل، ہائے مٹھو۔ کی مطلب ہے تہاڈا؟ ایدوں، ایدوں، ایدوں پھر کے آئے۔ آئے اپنا وال دا درشن پچھاں کر تے ملنگی نوں اپنا منہ دا درشن دے۔ ملنگی، تینوں آکھیا ای نا۔ اج ساڈی قسمت کھل گئی اے۔ ساڈی شکلاں کی اے؟ نہیں، ساڈی شکلاں کی؟ میں تہاڈی شکلاں نوں ایہہ اے کہ میں تہاڈی شکلاں تے تھکدی آں۔ تھو، تھو۔ تمیز نال۔ تھو۔ ملنگی، بےعزتی نہیں اے ساڈی؟ رج کے بےعزتی کر گئی۔ ساڈی زندگی کوئی نہیں۔ توں لپ لینی اے گوت، توں تے ایتھے نرڑ چھوڑنی آ۔ توں ای نپنی آئی، میں کی نپاں، اگوں تیرے اگوں کھلی آئی۔ میں آکھیا ملنگی جو کھلوتا، پر کوئی نہیں ملنگی۔ ایندا بدلہ لے لیساں۔ انشاءاللہ ایندا بدلہ انج لینا اے بھئی تا زندگی لڑکی آکھے بھئی نہیں۔ پورے اپنے ایریے وچ دھریکنا۔ دھریکنا، انشاءاللہ۔ اچھا میری بہن، جو ہو گیا سو ہو گیا۔ تے ہن کدے تیرا گھر؟ میری او اگلی بہنی تے گھر۔ آ میں تینوں چھوڑ آواں، آ جا، پریشان نہ ہو۔ وے صبح دی نکلی جان، میں کم تے جاؤں ہاں۔ اس نوں میں کنی واری آکھیا بھئی سدھے منہ جایا کر، سدھے منہ گھر آیا کر، ایڈی بنے دل نوں ہول پئے کھلوتے کدے گئی۔ میری دھی اس بدمعاش نال کدے ودی؟ دس نا۔ بدمعاش؟ تے ہور کی اے ایہہ؟ امی، انج کیوں آندی پئی اے؟ میری بہن، خدا حافظ۔ توں ایہدے نال کیوں ودی سے؟ میں تینوں او پچھدی پئی ہاں۔ امی، ایہہ بدمعاش نہیں اے، اس اج میری جان بچائی اے تے میری عزت بچائی اے۔ عزت بچائی اے؟ تینوں پتہ ای اس نے دو قتل کیتے ہن بڑے بازار وچ۔ اس توں دور رہیا کر۔ ایہہ جدھروں لگے، اس راہ تے نہیں آنا۔ اس جو وی کیتا نا، لیکن اج اس چنگا ہی کر چھڈیا۔ اگر ایہہ وقت نہ پہنچدا تے پتہ نہیں میرے نال کی ہو جاوے ہا۔ دو درندے میرے پچھے پئے ہوئے ہن تے اس میری عزت بچائی اے۔ تے تینوں میں آکھیا ہی نا۔ نہیں تاں تیری دھی دی عزت خراب ہو جاندی۔ تے تینوں میں آہنی آں نا، نہ جایا کر کم تے۔ رہن دے توں کم کرن نوں، گھرے رہیا کر۔ توں میری سندی ایں؟ میں کی کراں؟ زمانہ اے، ویکھ تے سہی۔ او ہر پاسے توں بیٹھے رہندے نیں جیہڑے وی۔ ایہو ای زمانہ اے۔ جیہڑا ویکھ لے۔ چپ کر۔ اچھا، میں باجی جانی ہن تے باقی دو سوٹ میں سلائی کر دتے نیں تے دو رہندے نیں، او میں صبح کر دیساں۔ تھوڑا میں جلدی جاونا ہوندا اے، میرے نال کل وی تھوڑا مسئلہ بن گیا ای راہ دے وچ۔ خیر دا مسئلہ؟ تے کل وی توں جلدی جلدی اچ وگ گئی ایں، اج وی توں ٹائم نال جاؤں اے، خیر تے ہے، کیہڑا مسئلہ بنیا ای؟ مینوں راہ چ نا دو چھوہر آن، او میرے پچھے لگ گئے ہن۔ دو چھوہر تیرے پچھے لگ گئے؟ کون چھوہر آن؟ بس ایتھے محلے دے ہی ہن۔ تے او پریمی نہیں ہے؟ پریمی؟ پریمی بدمعاش؟ ہاں، اس بدمعاش، اس میری جان بچائی۔ اگر او نہ ہوندا تے پتہ نہیں اج میں شاید تیرے کول نہ آندی۔ اس تیری جان بچائی اے؟ پریمی تاں دن دیہاڑے دو قتل کیتے ہن، او تاں بہوں وڈا بدمعاش اے۔ اس تیری جان کیویں بچا لئی اے؟ تے دوسرا، اونوں 10 سال سزا ہوئی آ، سزا بھوگ کے میں آہندی آں او مڑ آ گیا اے۔ قتل کیتے اس؟ انہاں قتلاں دا سانوں وی نہیں پتہ کہ کیہڑی وجہ توں کیتے ہن، لیکن لوگ ایہو ہی آہندے ہن اوندے بارے کہ اے بندہ انی مجھ دا ماس کھادی ودا اے۔ لیکن جو ہی ہے نا، اس میری جان بچائی ہے، ٹھیک ہے؟ پتہ نہیں۔ او اچھا ہے، تسی اوندے بارے چ کیوں غلط گلاں کردے ہو؟ تارا، غلط گلاں نہیں میرے بچے، لیکن میں تینوں حقیقت دسدی پئی ہاں۔ او ساڈے ایتھے دا بہوں وڈا بدمعاش ہے۔ او گل سنی ہوئی نا، آیا موڑیا نہیں تے ڈٹھا چھوڑیا نہیں۔ اس کدی وی کسے نوں معافی نہ دتی۔ تے تیرے تے اتنا مہربان ہو گیا، میں تے حیران ہو گئی ہاں ایہہ گل سن کے۔ دو قتل کیتے نے، اوندی شاید کوئی مجبوری ہوسی، ٹھیک ہے؟ مجبوری توں کون قتل کردا ہے؟ مجبوری توں ہی کردے نے۔ ایہہ تیری گل سمجھ نہیں آنی۔ اچھا، تینوں اللہ پاک خیر نال لے کے جاوے تے پہنچ کے نا۔ لیکن مینوں بڑا ڈر لگدا پیا اج بہت۔ چل، اوتھے تیکر میں تینوں چھوڑ کے آواں؟ نہیں، توں رہن دے، تسی اپنا کم اچھا، میری گل سن، جس ٹائم گھر پہنچ جاویں نا، اپنی ماں والے نمبر توں مینوں کال کر کے دس دیویں کہ باجی میں خیر خیریت نال گھر آ گئی ہاں۔ ٹھیک ہے۔ تے باقی میں تیری ماں کول ہوساں کل۔ ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے۔ اوکے، اللہ۔ خدا حافظ۔ چھوہر دو تے پریمی ایندی عزت بچائی اے۔ سنن منن وچ تاں نہیں آوندا، پر ہو سکدا ہے اس عزت ایندی بچائی ہووے۔ چلو، اللہ پاک ہن اینوں خیر نال لے کے جاوے۔ اچھا۔ اچھا، ادوں ساڈی توں بے عزتی کرائی آئی۔ ملنگی، اج توں میرا ہتھ نہیں رکنا۔ پچھلی دفعہ اج اس خیری نہیں جاونا۔ پچھلی دفعہ بہوں بے عزتی ساڈی کروائی۔ ہتھ ہی پاک۔ اج تینوں کسے وی نوں بچانا۔ تے توں ساریاں بھلاں ذہن چ کڈھ چھڑی کہ تینوں اتھوں او کی ناں ہے اوندا، او رشتے دا۔ پریمی۔ بڑا اتھے کملیے۔ اج تاں لکی موج ہے، تاں لکے اسی ودے ہاں پھردے ٹردے۔ او کتے نہیں مڑ بے غیرتاں۔ چل پریمی۔ نہیں بچ کے جا۔ نہیں تو بچا سکدا، ٹھیک ہے نا؟ چھڈ دے مینوں۔ بس جی۔ تہانوں کدھر نہ روکیا۔ کتے۔ کوئی نہ، میری تارو دین دنیا دی بہن۔ چل، اٹھ۔ دین دنیا دی بہن۔ ہتھ بہن۔ بہن۔ کتے بے غیرتا۔ بہن، بہن، بہن۔ ایتھے توں کھڑوندا، اج تیری لاش ایتھوں جانی آ۔ اجے کھڑوتا ایں۔ لیکن کوئی زیادتی تو نہیں نا کیتی؟ اس گل نوں چھڈ۔ توں مینوں بھائی ایہہ دس۔ میری بہن، پہلے دوپٹہ کر۔ پہلے توں مینوں ایہہ دس کہ توں مینوں کیوں بچینا اے؟ تیرے بارے چ میں بڑا کجھ سنیا اے۔ توں اک قاتل اے۔ توں قتل کیتے ہوئے نیں۔ لیکن باقی توں ہر انسان نوں ماردا اے، قتل کردا اے، لیکن مینوں کیوں بچینا؟ توں مینوں دس اج۔ برا ہاں یا بھلا ہاں، اوہ میرے دل نوں معلوم، لیکن توں میری بہن اے، میرا اک فرض اے تیری عزت بچانی۔ باقی رہ گئی گل، زمانہ مینوں برا آکھے، جو آکھے، زمانے دا منہ نہیں پھدیندا۔ فی الحال ایہہ ساری کہانی، جیہڑا لوکی تینوں آہندے نا، بدمعاش اے، لچا اے، قاتل اے، ایہہ ساری گل میں نا تینوں گھر ای دسیساں۔ تے چل آ، تینوں میں گھر چھڈ آواں۔ چل۔ تیرا ہن ایتھے کھلونا لیکن توں مینوں ایہہ گل دسنی اے۔ آ جا میرے نال۔ او میری بہن، ساریاں کرساں۔ نادیہ پئی آکھدی اے بھئی اوہ تے ایتھوں چل گئی ہوئی کنے ٹائم دی۔ تے اس چھوہر مینوں بہوں پریشان کر چھڈیا ہویا۔ میں اینوں آہنی آں بھئی گھرے ای رہیا کر، ہجے تائیں نہیں آ وڑی۔ کی بندہ کرے؟ متی، فیر توں اس دے نال؟ میں تینوں آکھیا ہی نا اس توں دور رہویں۔ امی، چپ کر جا۔ جو سچ اے نا، اج مینوں بھائی سارا دسنا اے، لیکن توں چپ کر اک واری۔ پتہ کی، اج موڈ بڑا نا، میں نہ ہوندوں تے پتہ نہیں کی دا کی ہو جاوے۔ اوہ لعنتی کتے، بے غیرت درندے، اج مڑ اج مڑ میرے بھائی عزت بچائی اے۔ نہیں تاں انہاں عزت پامال کر چھڈنی آ۔ تے ویلا مڑ ہتھ نہ آونا۔ بھائی، تسی ساری گلاں چھڈو، تسی مینوں اپنی کہانی دسو نا، مینوں پتہ لگے۔ میری بہن، کی تینوں میں دساں؟ تیری بہن۔ توں روز پچھدی ایں، اج میں تینوں دس ہی دیواں تے بہتر اے۔ میرے نال کجھ ہویا اس طرح دا کہ میری وی نا اک تیرے ورگی بہن آ۔ کی ہویا ای؟ مینوں لگدا بھائی، تہانوں جیویں میری لوڑ ہے ای کوئی نہ۔ تے ہویا کی اے میری بہن نوں؟ ہویا کی اے؟ تہانوں میں روز دسدی آں بھائی، دو لڑکے مینوں چھیڑدے نیں، میرے ہتھیں پکھی پوندے نیں، بدتمیزی کریندے نیں، تے تہانوں میں روز دسدی آں تے تسی ہاسے چ گل کر چھڈدے او بھائی۔ کی بھائی، اس کھاویں لگے تے چھی چھی بول کے کھانی، تیرے کو کتے چیندے رہندے نیں، نال بھائی کوئی نوں۔ بھائی، اوہ چھوہر ہن نا، تے میں انہاں نال اپڑ سکدی آں؟ توں میری بہن نہیں، میرا بھرا ایں۔ ایہہ نالے تینوں فخر ہونا چاہیدا۔ کیہڑی شے دا فخر ہونا چاہیدا؟ بھئی توں پریمی دی بہن ایں۔ تسی انہاں نال مطلب گل نہیں کر سکدے، مینوں فخر ہونا چاہیدا اے تے میں انہاں دے ہتھیں پواں، تساں گل کوئی نہیں مننی۔ اچھا، کوئی وی ایرا غیرا تیرے نال بدتمیزی کرے تے مڑ چپ کر کے روندی گھر آ جاسیں؟ بھائی، اتنی میرے چ ہمت نہیں کہ میں انہاں دے ہتھیں پکھی پواں۔ ہمت نہیں، کوئی جینا سکھو۔ اس طرح تاں بندے نوچ کے کھا جاندے نیں۔ چلو ٹھیک اے، تہاڈی مرضی، تسی نہ میری گل منو، اگنور کیتی رکھو۔ تہانوں تاں ہر گل ہاسے چ ای لگدی بھئی میری بہن مذاق کردی، میری بہن انج اے۔ ٹھیک اے، مینوں کوئی مسئلہ نہیں۔ چھیڑے پیا مینوں جیہڑا اج کل چھیڑدا، چھیڑے پیا، میں کسے نوں روکنا وی کوئی نہیں۔ بکواس نہ کرو، میں تینوں صحیح پیا آہنا، اپنے پیراں تے کھڑو، کملی نہ سیانی۔ جیہڑا وی ہووے، عورت وی طاقت اے، عورت اوہ بڑا وڈا پہاڑ اے، جے اوہ گرے نہ تاں اپنے پیراں تے کھڑوتی رہوے نا، پتھر اپنی جا تے بھارے، ڈول پے تے اکھاں توں اولے۔ بندہ کی اے؟ بندہ کجھ وی نہیں۔ جیہڑا تیرے نال بدتمیزی کرے، رکھ کے منہ تے مار۔ بھائی۔ کتے بے غیرت۔ اگوں توں جے تینوں چھیڑ جاوے تے مڑ بھائی نوں آکھیں توں لعنتی ایں، توں جھوٹ بولیندا پیا۔ اچھا، ہن مطلب مینوں چھیڑے تے میں تہانوں نہ دساں، میں انہاں دے اگوں ہتھیں پے جاواں، ہیں؟ او تینوں میں شیر کردا پیا، بہادر کردا پیا۔ میں انہاں نوں دس کیوں نہیں؟ میں وی دس سکنا۔ ٹھیک اے بھائی۔ پاگل، کملی نہ سیانی۔ ایہہ توں ہن میں روز، میں تے بھرا تیرے نال لگا رہسی گیا۔ اگاں توں میں تہاڈے لئی اس چیز دا اولامہ نہیں لے کے آندی، ہن میں انہاں نال آپے ای نبڑ لیساں۔ اولامے والی گل ای نہیں، ٹھیک اے؟ جے تیرے نال کوئی ہتھ کیتا نا، یا تیرے نال ہن کوئی بدتمیزی کیتی، مڑ میں بھارا چیساں گیا۔ تو ہن جیہڑا میں تینوں آکھیا ہے کلی لا، اوہ کرنا، جیہڑا تینوں چھیڑدا، رکھ کے منہ تے مار۔ چلو ٹھیک ہے بھائی، باہر دکھ تے آ جاؤ اندر، میں ہر شے کنج لینی ہے۔ کیڈی تو آ کے گل کیتی بھئی مینوں چھیڑدے نوں۔ او کنجرا دنیا تے رہنا ہے جیہڑا تینوں چھیڑدے نوں؟ جے ساہ نہ پی لواں کھڑے کھڑوتے نوں، میں کڑتل نہ کر چھڈاں۔ واہ۔ پریمی بھائی، کدے ہو؟ کیوں، خیر ہے؟ جلدی جلدی ایہدے مان دے کھوہ دے نال نی کھجی، اوتھے آؤ۔ کی بنیا کی ہے؟ ثنا بہن، او اکرام تے وارث نہیں؟ ہاں۔ انہاں دے کوئی ہتھی بکی پئی آہی تے او ڈھیر ساری انہاں دی ہتھو پائی ہوئی، او لڑے ہن تے انہاں فیر مار چھڈیا ثنا نوں۔ کی بکواس پیا کرنا؟ جلدی آؤ بھائی، اللہ دا ناں ہی نے، جلدی آؤ۔ کی فیر مار چھڈیا؟ ہاں جی، ثنا موقع تے مر گئی ہے۔ اے بھٹا۔ اوئے، کی ہو گیا؟ میری بہن، توں صحیح آہندی ہیں، توں بڑے ترلے کیتے تے میں تیری اک نہ منی، میں تیری اک نہ منی۔ انہاں ظالماں درندیاں، کتے بے غیرتو، میں کدی تہانوں زندہ نہیں چھوڑنا۔ مینوں جتھے وی تسی ٹکرے، میں تہاڈیاں شاہ رگاں وڈھنیاں نوں، شاہ رگاں وڈھنیاں نوں۔ اتاں تک میرے ماں دا دودھ میتھے واجب نہیں ہونا، جتن تک تہاڈیاں میں نا لاشاں نہ اپڑائیاں، لاشاں نہ اپڑائیاں۔ ثنا۔ امی، ہن دس مینوں، توں آہنی کہ غلط ہے بھائی، کسے دی مجبوری وی ہوندی ہے۔ اے میری کہانی آ، جیہڑی میں تہانوں سنا چھڈی۔ میری بہن مینوں جان توں پیاری آ۔ توں؟ تے میں تے تاں اوہ بہن ہی آ کہ جنوں میں بچا نہیں سکیا، بچا نہیں سکیا۔ بھائی پریمی، میں سمجھ سکدی ہاں، لیکن اسی تاں تینوں کجھ ہور سمجھدے ہاسے کہ توں قاتل ہے، توں بدمعاش ہے، کہ میں تے تیری سٹوری سن کے حیران تے پریشان ہو گئی ہاں، اور دوسرا اک طرح میں خوش وی ہو گئی ہاں۔ او اس توں کہ بھرا تیرے ورگے ہوون نا، تے اللہ پاک ہر نوں دیوے۔ کدی بہناں دی کنڈ نہیں لگ سکدی، کیونکہ بہناں نوں پتہ ہونا ہے کہ ساڈے پچھے ساڈا اتنا اچھا بھرا کھلوتا ہے۔ تے میں بہت زیادہ بھائی شرمندہ ہاں، مینوں معاف کر دیو۔ میں تہاڈے بارے بہت غلط سوچدی ہاں، لیکن جدوں اج تہاڈی سٹوری سنی ہے، تے سٹوری سنن توں بعد میرا اپنا دل کردا پیا ہے کہ کاش او بہن تیری میں ہوواں۔ تے بھائی، تسی ٹینشن نہ لو، تیری بہناں تیرے نال ہن۔ مینوں وی معاف کر دیں پریمی، میں تینوں بہت غلط آکھدی رہی ہاں۔ میں 10 سال قید کٹی ہے۔ تے اگر جے میں قتل کیتا ہے نا، میں قانون نوں ہتھ وچ لیا ہے نا، اے قانون نوں وی پتہ ہے، تے غیرت مگر کیتا ہے۔ میری غیرت گوارا نہ کردی۔ اے تاں میری بہن نال ہے، تے دوئیاں وی میریاں بہناں نیں۔ کسے نال وی ہوندا پیا ہووے، میتھوں برداشت نہیں ہوندا، میتھوں برداشت نہیں۔ میرے کول رہیا نہیں جاندا۔ تسی میری بہن ہو، جتنا تک تاں میں جیندا نا، تہاڈا کوئی وال ہی ڈنگا نہیں کر سکدا۔ باقی لوگ تہاڈے بارے ایہو ہی آکھدن کہ بدمعاش ہے، اے قاتل ہے، لیکن لوگاں نوں کی پتہ کہ اے قتل اگر کردا ہے تے غیرت پچھے کردا ہے۔ جے اگر کسے نوں ماردا ہے، کٹدا ہے تے ظلمی سدیندا ہے تے او وی غیرت پچھے کڈھدا اے۔ لوکاں نوں کی پتہ، جتنیاں وی دنیا تے ساڈیاں ماواں بھیناں، ساریاں دی عزتاں محفوظ رہن۔ آمین۔ میں اللہ اگے التجا کردا تے میں تاں آہنا کہ کجھ وی نہ ہووے تہانوں، تہاڈے نصیب اچھے ہوون کہ تسی انج نہ رلو تے انج ظالم تے درندے تہاڈے ول ویکھن ای نہ، او ویکھن والیاں اکھیں نکل جاون، اکھیں نکل جاون۔